پڑھیے مدینے آن نہیں دے دی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دے دی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دے دی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ یا انج کر کے پڑھ لینے صدا وسدا روے تیرا دوبارہ یا رسول اللہ جڑا جڑا نبی دے ٹکڑیاں دے بعد ہاتھ کھڑے کر کے کلورے بنا لو اکھیاں بند کر کے گنبد خضرا دا تصور کر کے سارے مل کے پڑھیے صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صدا وسدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ کرم کی نگاہوں پر خدا را یا رسول اللہ